انج ہر کہیں من لیا انگلش نوں، جیویں لوہے تے لیک ہو گئی ہے۔ او ہکا غلط پنجاب دی بولی ہائی، باقی ہر شے ٹھیک۔ ہکا غلط پنجاب دی بولی ہائی، باقی ہر شے ٹھیک ہو گئی ہے۔ مینوں ویکھ کے قاسم دکھ لگدا ہے، ساڈی کیویں وسنیک ہو گئی ہے۔ جیویں چبل زبان آئی چبلاں دی، انجے چبل چھری۔ میری عرض تو سنو نا۔ کہ غزل دے متھے سجا کے ٹکا نکھار چھوڑیں تاں پیارا لگسی۔ غزل دے متھے سجا کے ٹکا نکھار چھوڑیں تاں پیارا لگسیں۔ سنکھڑے اکھراں نوں گھت کے ڈوری قطار چھوڑیں تاں پیارا لگسیں۔ سنکھڑے اکھراں نوں گھت کے ڈوری، نوشیر نوشی، سنکھڑے اکھراں نوں گھت کے ڈوری قطار چھوڑیں تاں پیارا لگسیں۔ جے جھول باجھوں توں شعر تولیں تاں مڑ میں تینوں لکھاری منساں۔ جے جھول باجھوں توں شعر تولیں تاں مڑ میں تینوں لکھاری منساں۔ ردیف رکناں دی وکھری بنتر نتار چھوڑیں تاں پیارا لگسیں۔ جے جھول باجھوں توں شعر تولیں تاں مڑ میں تینوں لکھاری منساں۔ ردیف رکناں دی وکھری بنتر نتار چھوڑیں تاں پیارا لگسیں۔ اور غزل، قصیدہ تے گیت وانگوں توں ڈھولا ٹپا وی لکھ ضروری۔ غزل، قصیدہ تے گیت وانگوں توں ڈھولا ٹپا وی لکھ ضروری۔ او پرانے ویلے تے ڈھٹھے کھولے اسار چھوڑیں تاں پیارا لگسیں۔ غزل، قصیدہ تے گیت وانگوں توں ڈھولا ٹپا وی لکھ ضروری۔ پرانے ویلے تے ڈھٹھے کھولے اسار چھوڑیں تاں پیارا لگسیں۔ اور کسے دی بولی نہ بول قاسم، ہے تیری بولی نوں لوڑ تیری۔ کسے دی بولی نہ بول قاسم، ہے تیری بولی نوں لوڑ تیری۔ اے سوری ووری تے ممی ڈیڈی وسار چھوڑیں تاں پیارا لگسیں۔ جی۔ بڑی دیر ہو گئی، اج چشمہ وی سنا کے جانا۔ مڑ اوہ شروع کرے نا کم تاں لما ہو جانا ہے۔ سنا دے، 2 منٹ مک جانا ہے۔ ہاں؟ 2 منٹ۔ لکھاری آ، میں سچ دا سنا کے۔ نہیں، ایہہ فرمائش ہے۔ تے جیہڑے مینوں سگریٹ دیندے بیٹھے نے، انہاں دے کولے مک گئے۔ اچھا چلو، سگریٹ لیندے تاں ہی نا، مینوں اک گل یاد آ گئی ہے۔ کہیں دا منیر ترانہ بوڑھا مرن لگا نا، تے اس ایں دو انگلی کیتی۔ انہاں کن نیڑے کیتا تے اس آکھیا بھئی فلانی جگہ تے دو دیگاں پوریاں آن، میں اس بندے او خزانے پوریندے۔ انہاں دیگاں پٹیاں، انہاں بڑا ساتا کیتا، بمب کڈھ دتے، چلی گئے تاں مالو مال ہو گئے۔ اسے تھیں دے وچ گل تاں ہن مشہور ہو گئی بھئی بوڑھا جاویں لگیا دو دیگاں دے گئے۔ اسے تھیں دے وچ نا کجھ عرصے بعد میراثیاں دے بوڑھا مرے لگا۔ نہیں، میں جیویں لطیف ہے جی، میں کیہڑا گھروں میراثی لایا اندر۔ بھائی سنی، او مرے لگا تے اس وی دو انگلی کیتی۔ چھوہر ہک دوئے نوں دھکے دیون، بھئی میں سننی ہے گل۔ او لڑ پئے آپس وچ۔ بہرحال ہک وچ ہمت کر کے اپڑیا۔ جی بابا۔ اس آکھیا سگریٹ دے۔ بھائی صدیق، فلم میں کوشش کرساں جلدی جلدی آکھاں، ساریاں نوں زبانی یاد ہے۔ میں تہاڈے فرمائش رد نہ کریندا۔ ملاقات نظم دا عنوان ہے۔ عاشق میدانی علاقے دا، معشوق پہاڑی علاقے دی، انہاں دی ملاقات۔